آقا خود امام ہوندے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی وچ کھڑی جماعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اے وی محفل ہو رہی ایک محفل تنوں وکھاواں اللہ کردہ ایسا بھی کدی ہوندا صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے تے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدنی دی ذات ہوندی تے بڑی پیاری خواہش دا اظہار کیتا شاعر نے آندا ہے سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازو دے قدماں تے جیندا میں اوتھے مردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازو دے قدماں تے جیندا میں اوتھے مردا انج دی میں نوکری تو واری کائنات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اسی دن دا جلسہ شروع ہے تے بڑے بڑے میری جماعت دے جید علماء سن چکے ہو ایک جملہ پڑھن لگا وا ایمانداری دی گل سینے بڑی ٹھنڈ پینی ہن سن کے تواڈے بڑا ہی کمال دا جملہ جے کمال دا توجہ کرے جے غور کرے جے مسلمان بھائیو آقا دا بیان سندا بلال دی اذان سندا آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا جدوں میں اعلان سندا تے لدے والیاں دے رہن لے پھر کی کردا ہاتھ میرے چھڑی ہوندی تے تپ مینوں چڑی ہوندی ہاتھ میرے چھڑی ہوندی ہاتھ ساڈے چھڑی ہوندی تے تپ سانو چڑی ہوندی اتبا تے شہبہ دی ساڈے ہتھوں مات ہوندی اتبا تے شہبہ دی میرے ہتھوں مات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی